آتما دے پتراں نال محبت رکھنے والے اوئے انہاں شہزادیاں دا میں ذکر کر رہا جس توں شب اسرا دے دولہا عرش تے سیر کرنے والا جس دے جتیاں قدسیاں نے چکیاں جس دے متھے تے شفاعت دا تاج ہو سی جس دے ہاتھ وچ امت دی لاج ہو سی اس دے موڈیاں تے کھیڈنے والے حسن حسین دا ذکر کر رہا میں جڑا نانے دیاں زلفاں نوں پکڑ کے لگام بڑھاندے سن کملی والے نال محبت تے اولاد نال دشمنی نانے دا کلمہ تے نواسیاں نال نفرت لکھ لانت تہاڈے ایمان اتے نانا چنگے تے نواسے پیڑے حیا کرو عقل نوں ہاتھ مارو کل اے ہی کھلوتے ہون گے حوض کوثر تے کدے آ چھوڑیا نانا جی اس نوں پانی نہ دینا کی کرو گے؟